اوس ویلے سردار غلام حیدر ایہہ گل سن کے اگوں دیندا ایہہ بیان سنا۔ اوہنے آکھیا، چاچے وچ کوئی شک نہیں، روز ساڈے کول بہندا سی آ، ساڈے پیو نوں اوہ بھائی سددا سی، اوہنوں سرہانے دیندے ساں لا، پر جے جٹ دے آکھے لگ کے ڈوگر نے لئی اے نگاہ بدلا، پر اساں ڈیرے نہیں اوہدے جا کے بہنا، نہیں لینی پرے منگوا، جھڑکاں نہیں کھانیاں جٹ توں جا کے، نہ ڈوگر دے پاویں بہنا اے جا۔ جے مال حق حلال دا ہویا تاں کدی آپے ہی ساڈے گھریں جائے دا آ، پر پڑھ کھاں کلمہ دین دا جیہڑا اوکھی دا بنے گواہ۔ اوہنے آکھیا بھئی جٹ دے آکھے لگ کے جے چاچے ساڈے نگاہ بدلا لئی اے نا، تے بلداں دی سانوں نہیں پرواہ۔ جے اوہنوں مال دی لوڑ سی، میرے بنے دے آ کوئی بندہ بھجا، دو بلداں دی جگہ تے میں دیندا ہور وی مال پجا، آپدے چاچے دی غرض پوری میں کردا، جے میرے نال متاں لوے آ کوئی پکا، پر جے اوہنے جٹ دے نال بھار چکنا اے، آپدے آپ بھار سینے تے لئے دا چا، آپو اپنی بنی کوئی نبیڑ لے دا، پر جدوں کوئی وری جائے دی آ، پر بنا وری توں کیہدے گل پئیے جا کے، نہیں کسے دے ڈیرے بہنا جا۔ آکھیا بھئی جدوں وری آ گئی نا کسے دی، تاں اودوں آپاں وی آپدا زور لا لاں گے تے اپنا آپ وکھاواں گے۔ تے ایویں ہن کیہدے ڈیرے چ جائیے یا کیہدی جا کے منت کریے؟ جس ویلے اوہنے آکھیا بھئی آپاں منت نہیں کرنی کسے دی جا کے، آئے سردار غلام حیدر بول کے آکھدا، نالے دے لئے بیان سنا۔ آ میری رعیت دے وچوں آن کے آئے کوئی ٹھنڈا دا بھرے خاصا۔ آئے والد میرا سروس آپدی کر گیا۔ کیا ہن ساڈی وری گئی اے۔ جے کسے نوں کوئی تکلیف ہووی، آپدا تسی بدلہ لیا جے گنوا۔ آئے گلہ نہ کریا جے کدھرے جا کے۔ کیا وائے کوئی آسرا لیا نہ ہور تکا۔ آ جیہڑا وقت ساڈے تے آیا، آپاں حوصلے نال لا دے نبھا۔ اوہنے آکھیا بھئی اپنے تے جیہڑا وقت آیا نا، یا کسے نے ویکھ لیا بھئی ایہہ تھلے لگے پئے نیں تے پیو ایہناں دا مر گیا اے، آپاں حوصلے نال آپدا وقت ٹپا لئیے، تے جے مال کسے دا کوئی کڈھ لوے یا جھگا کسے دا کوئی بھن لوے، تاں میرے کول آ کے آپدا بدلہ لیندے رہیا جے، تے میرا گلہ نہ کریا جے کتے جا کے۔ آپدی رعیت نوں بہہ کے تے ارائیں نے سمجھا لیا ڈیرے دے وچ بیٹھیاں بھئی بالکل بلداں دے مگر میں نہیں جے جانا۔ تے دو بلداں دے لگیاں جو گزارا ہو جائے تے میں اللہ دا شکر کرنا، بھئی دو بلداں واسطے میں نہیں جانا۔ گل کہدی، بلداں گیاں نوں 6 مہینے ہو گئے تے بہادر نرانکا قدرت ربی فیر اکٹھا ہویا نا، اوہناں نال کتے اتفاق ہو گیا تے اوہنے آکھیا، کیوں بھائی نہیں جی ہٹے؟ اوہنے آکھیا، نہیں ہٹنا کی اے، بھئی آہ ننگے چِٹے بلد ارائیاں دے لیا کے واہنے آں پئے، تے کوئی ٹکی نہیں کسے دی، کوئی مگر نہیں آیا۔ اوہنے آکھیا، میں تہانوں ایہہ گل پہلے دن دسی، ارائیاں نوں مال دی نہیں پرواہ۔ ایہہ غریب جھگا نہیں جے ایتھے پیا وسدا، ایہناں دا بھاویں سارا لوو مال کڈھا، ایہہ آدی سردار نیں، ایہناں نواباں نال لئی اے پگ وٹا، پر ایہناں تہاڈی منت نہیں کرنی آ کے، تہاڈے پاویں نہیں بہنا جے جا، جے چنگے راہ جے تے میرے آکھے لگ جاؤ، تاں اجے وی لگ جاؤ سدھے راہ۔ اوہنے آکھیا، چنگے راہ جے، اجے وی سدھے راہ لگ جاؤ، ایہہ بلد نیں نا جیہڑے، بھجا دیو۔ تے سنتا سنگھ جٹ نے آکھیا، بلد کیویں بھجا دئیے؟ کوئی اسیں غریب آں تے اسیں اوہناں نال ماڑے آں۔ جے دیہاڑے راہیں آون گے تاں بلد دیاں گے، ایویں نہیں دینے۔ تے اسیں تاں ایتھے پاگاں نال بہا کے اوہدے پتراں نوں، جلال دین دیاں نوں، تے بدلے لینے نیں جی۔ تے توں بلد ہنے بھجا دئیے۔ اوہناں آکھیا، لے بھلا وی بدلے جدوں لؤ گے نا تے مینوں ایہہ گل سنایا جے، تے مینوں وی سد کے وکھایا جے تماشا وی بدلہ کیویں لیندے جے جلال دین والے اوہناں کولوں۔ اوہ سکیماں لگ پئے جڑن وی راہیں جو اپنے ڈیرے چ نہ آ کے بہن تے بہادر نرانکا آپاں نوں مخول کرے کرے دا۔ تے ڈیرے چ اوہناں نوں سدن دی کوشش کریے تے کوئی ایسی سکیم گھڑیے کہ جیہدے نال اپنے ڈیرے چ آ جان اور مال آپاں نہیں کڈھنا تے نہ کوئی آپاں نوں مال دی پرواہ۔ اک مشکولے نوں پے گیا تے جھیڑنا وی اوہناں نوں ڈیرے چ سد کے بہائیے رائیاں نوں۔ تے ایہناں دی قوم ہے نین۔ تے نیناں دا وچ مراثی بیٹھا سی، صوبہ اوہدا ناں سی۔ تے ساری ڈھانی نے بہہ کے ایہہ لیا اے متا پکا۔ اوہناں آکھیا، آپاں صوبے مراثی دی مجھ کڈھیے، مگر پھلیاں لوو کھاں لا۔ جدوں مراثی کھراں لے کے ایتھے آوے دا، اپنے ڈیرے بہوے دا آ، اوہنوں ایہہ گل سمجھا دیاں گے، آپدے سرداراں نوں نال لیا، مجھ دا اسیں سنگل وال دیاں گے، تیرے دیاں دے گھریں پہنچا۔ تے جے تیرے نال تیرے سردار نہ آون ایتھوں تک ٹر کے، آپدا زور لویں کھاں لا۔ تے جے اس گل اتے نہیں مراثیا توں آندا، سانوں رائیاں دی سٹھ بنا کے دئیں سنا، تینوں اک دیاں دو مجھیں دیاں گے، آپدے گھریں آرام نال بہہ کے لئیں کھاں کھا۔ اوہنے آکھیا وی ایہناں نوں مراثی کرکاوے دا، یا مراثی دے سدیاں آون دے، تے یا گل ہے وی چلو جی ٹھیک ہے۔ فیر اوہناں نے کونسل کیتی نا، دو بدمعاش سد کے اوہناں نوں دتی نے ایہہ گل سمجھا، ایتھوں کھریاں کر لوو، چک کمرے والے وڑیا جے جا، صوبے مراثی دی مجھ چھڈ لوو، مگر کٹی لویا جے لا، ڈیرے چ لیا کے ایتھے بنھ دیو، مینوں اکھیں نال دیو وکھا، آپدے گھریں جا کے بستریاں چ آرام نال سوں جاؤ، رکھیا جے نہ پرواہ، او نہیں کوئی تہانوں پچھدا جنا چر اکبر دے بت چ رہن دے ساہ۔ اوہ جناب عالی چور لگیا تے اوہناں آ کے تے اک کوٹھڑی جیہی چ مراثیاں دی وسوں تے اک کوٹھڑی جیہی دے وچ مجھ بدھی کھڑی سی تے اگے کھڑکا اڑایا سی ککھاں دا، جیویں دونے دے کم ہوندے سن۔ اوہناں کھڑکا پھڑ کے پراں چ سٹیا تے مینہ اگے لا لئی، مگر کٹی چھڈ لئی۔ آئے جدوں ظلم محمدی ہو گیا، کیوں وے جاگ مراثی نوں جاندی اے۔ آپدی سوانی نوں پیا بلاوندا، اٹھ کے لے مدھانی توں پا۔ آئے نالے چلھے وچ اگ توں بال دے، اتے دیگچی دے ٹکا۔ آئے میں لیاواں گا مجھ چو کے، تینوں میں دیاں گا ددھ پھڑا۔ ہائے مینوں چاہ دا گھٹ پکا دے، پالے نے لیائے ستا۔ مراثی نے آکھیا وی میں مجھ چو کے لیاؤنا تے مینوں ہن پالا بڑا لگدا پیا، مینوں چاہ گھٹ پکا دے۔ جس ویلے مراثی آپدے بسترے چوں نکل کے تے گیا نا دوجی کوٹھڑی جیہڑی بنے، تے کھڑکا پراں پیا تے جھگی جیہی ویہلا ہی منہ ٹڈی پئی۔ اوہنے مراسن نوں پچھیا وی کھڑکا نہیں سی راتیں دتا؟ اوہنے آکھیا نہیں، کھڑکا وی دتا سی تے اگے سوٹا وی اڑایا سی اگے۔ اوہنے آکھیا جھگی تاں فیر اج ویہلی اے تے مجھ اپنی چوراں نے کڈھ لئی تے کسے اپنے تے غریباں تے واری لئی اے واہ۔ نہیں جلال دین نے دنیا تے آونا، نہ کوئی دے دا مجھ ہٹا۔ اگے اللہ دتے والے بلد چوراں نے کڈھے نیں، کسے نے وٹی نہیں لئی اے واہ۔ پر ہن رعیت نہیں ایتھے وسدی، ایہہ منجیاں جائے دی چا۔ نہیں کوئی رائیاں دے کول کسے نے بہنا آن کے، نہ ایہہ لین دے سردار صدا، پر آپاں وی گزارا کر کے ایتھوں منجیاں چلاں تے چا۔ بھرائی دا تعاون اے طاہر میوزک سینٹر، تھانہ روڈ، پتوکی۔ اس ویلے جناب عالی آنڈھی گوانڈھی رولا سن کے نا تے آ گئے۔ آکھیا، دادا کی ہویا؟ اوہناں آکھیا، ساڈی مینہ چوراں نے کڈھ لئی۔ اوہناں آکھیا وی مینہ تے تہاڈی چوراں نے کڈھ لئی، ایہدی ایہہ گل کیہڑی سنائی وی آپاں ہن منجیاں چک چلیے۔ اوہنے آکھیا، ٹھیک اے میاں، منجیاں چک تے کسے ہور دے وساں دے جا کے، وی اگے اللہ دے بلد کڈھے نیں تے کسے نہیں موڑے۔ مائیک ذرا نیڑے رکھ۔ تے ہن میری مجھ کسے کڈھ لئی دی، ایہدے مگر وی کسے نہیں جانا۔ اوہناں آکھیا، نہیں میاں، بندہ رب دا، جا کے سرداراں نوں ایہہ گل سنا تے کھوجی کوں بلاون دے، تیری مینہ دا کھرا کڈھاون دے۔ تے اللہ چاہے تاں تیرا کجھ نہ کجھ تیرے نال تعاون کرن دے۔ اوہ دوویں جی ٹر پیندے نیں۔ تے چٹا دن ہویا کھڑا تے سردار غلام حیدر نہاندا اے پیا۔ تے جناب عالی جا کے مراثی نے بوہا کھڑکایا اے۔ آکھیا، بابا جی کیہڑا اے؟ آکھیا، میں صوبہ مراثی۔ آکھیا، بابا لنگھ جا اگاں۔ بھلا بھئی اوس ویلے مراثی اندر لنگھدا اے تے کی بیان کردا اے؟ آ جدوں مراثی نے بوہا لا کے کیا وائے اندر دتا اے قدم ٹکا۔ آ جدوں سردار دے چہرے نوں ویکھدا، وٹ کے ماردا ٹھا۔ ہائے مراثی روندے نوں ویکھ تے سردار نے لیا اے رنگ وٹا۔ آ چپ کر کے کھلو کھاں بابا صوبیا، مینوں حوصلے نال گل سنا۔ ہائے کون کلیم تیرے تے اپڑیا، جنے تینوں سویرے ہی لیا اے روا۔ ہائے مراثی آپ دا حال سناندا۔ کیا میں پاسے لوک گئے نیں۔ ہاں، میری تاں مجھ سردار جی چوراں نے کڈھ لئی۔ ہاں، ایہہ کی لوڑا ورت گیا۔ آپ دا کھوجی کوئی سردار جی سد کے میری مجھ دا کھرا کڈھا۔ آ جیویں جوگ دتی ہو اللہ دتے مزارے نوں، مت مینوں وی دیویں مجھ کوئی ہور وکھا۔ آئے میں نہیں کسے ہور مجھ دا ددھ رائیاں پیونا، منہ نال لاونی نہیں اے میں چاہ۔ جے توں پتر ایں جلال دین دا، میری مجھ کریں جائے کھایا۔ ہائے نی تاں منجیاں ایتھوں میں چک جاں، کوئی تماشا دیاں بنا۔ پڑھ لے کلمہ دین دا، پاد رائی دی رکھے شرم خدا۔ اینا رولا جس لے مراثی نے پایا نا، تے اس دی مائی وی اندروں اٹھ کے تے باہر آ گئی رولا سن کے۔ آکھیا، پتر غلام حیدرا، کی گل اے؟ آکھیا، اماں، اپنے مراسیاں دی مینہ چوراں کڈھ لئی۔ آکھیا، سن پتر غلام حیدرا، میرے بنے لے تکا، جس دیہاڑے دا توں جمیا ایں، ساڈے دل وچ ڈاڈھے نیں چاء، پر ساری عمر ماپے نال نہیں نبھدے۔ ایہہ آپدی عقل نوں ذرا نیڑے لیا، پر اگے اللہ دتے دے بلد چوراں کڈھ لئے نیں، اوہ وی چپ کر کے گزارا کر لیا۔ پر ہن ایہہ مراسی دی مجھ چوراں نے کڈھ لئی اے، غریباں دے کسے لیا اے ہتھ اٹھا، جے کسے نے ساڈے نال شریکا واہونا اے، ساڈا کوئی لوے کھاں مال کڈھا۔ پر ایہہ رعیت دا مال ایویں جدوں نکلیا، رعیت منجیاں جائے دی چا، کسے نے تہاڈے کول نہیں بہنا آن کے، تہانوں کوئی سردار نہ سدے دا آ، پر ڈھلا پیا نہیں کسے نے چھڈنا، جلال دین والے کسے نوں ہتھ وکھا۔ جس ویلے مائی نے ایہہ گل کیتی نا، تے غلام حیدر بول کے مراسی نوں کی آہندا؟ آئے سنی کھاں بابا صوبیا، تینوں میں دیاں سمجھا۔ آئے بشیر مچ چاچی نوں سد لے کوالیا، میں دیندار نوں لویں بلا۔ آئے خوشیے جوان نوں سد کے، آئے خوشی بٹراں والے نوں لویں بلا۔ آئے چارے جوان اکٹھے کر کے ڈیرے دے وچ لیا۔ آئے کھرا تیری مجھ دا کڈھاں دے، مگر میں کھوجی جانا۔ ہاں، جنا چر تیری مجھ نہ آوے ہٹ کے، آپدے کن نال لکیراں چھڈی گئی۔ ہائے تیری مینہہ دا دُدھ آوے دا ہٹ کے، میدان دے وچ لواں میں گنوا۔ ہائے ڈیرے نہیں بہندے آن کے، جنا چر مجھ نہ لواں ہٹا۔ آ پڑھ لے کلمہ دین دا، آ درائی دی رکھے شرم خدا۔ اوہنے آکھیا، جنا چر مینہہ نہ آئی ہٹ کے، اونا چر اسیں ڈیرے چ نہیں بہندے۔ تے توں کندھ نال لکیراں مار چھڈ، جنے ڈنگ تیری مینہہ کوں چو لوے نا، اونے ڈنگاں دا جے دُدھ نہ لے کے دیاں تاں مینوں آکھیں بھئی جلال دین دا نہیں سی۔ اوہنے جناب عالی لیڑے پاونے شروع کر دتے تے میراثی بھج گیا تے اوہناں چونہہ جواناں نوں سد کے اکٹھیاں کر لیا، جیہڑے اوہنے دسے سی۔ جدوں ڈیرے دے وچ اکٹھے ہو گئے نا، تے اوہناں پچھیا بھئی سردار جی، سانوں اج بلایا ای خیر نال؟ اوہدے پیو دے اوہ حامی ساتھی سن تے بیلی سن، تے اوہدے جیندیاں کدے ٹردے سن اوہدے ٹوریاں۔ تے اوہناں نے سوچیا بھئی اج کھرے چھوہر دا وی دل کر پیا سانوں کدھرے ٹرن واسطے۔ پچھیا نے آ کے بھئی سردار جی، سانوں کیوں خیر نال بلایا ای؟ اوہنے آکھیا، اپنے میراثی دی مینہہ کسے کڈھ لئی۔ اوہناں کسے کی کڈھنی اے، جدھر بلد گئے نیں اودھر مینہہ گئی اے۔ تے نہ کوئی تینوں ہنیرا تے نہ کوئی سانوں ہنیرا۔ پر بھئی اوس ویلے ارائیں نے آکھیا بھئی ہنیرے والی گل تاں کوئی نہیں، پر میں بشیر ماسیا تیری تے آ میں دیندار دی، ایہہ ڈیوٹی دینا میں لا۔ سوہنا آ میں دیندارا، ڈیرے چ منجا اک چنگا لے کھاں چا، اتے دو سرہانا رکھ لے، نالے حقہ لے بھکھا۔ بشیر ماسی دی ڈیوٹی میں لانا، تیرے مگر روٹی دو ٹائم دے پچا، ایہہ منجا ٹیشن تے جا کے ڈاہ دئیں، اس گل دی ڈیوٹی دتی اے لا۔ اکبر ٹنڈی نوں قتل the case اے، نت طریقہ بھگتدا اے جا۔ ایسے ٹیشن توں گڈی چڑھدے نیں، ایتھے ای اتردے نیں آ۔ پر جس دیہاڑے ہن ٹیشن تے آ جائے، مینوں چا کریں اک واری توں اطلاع۔ او میں مال چاچے آپدے توں منگاں دا، دنیا تماشا ویکھے دی آ۔ اوہنے آکھیا، ساڈے پیو نال رل کے بہندا اٹھدا سی تے چاچا سددے سن، میں چاچے اکبر توں مال منگاں تے دنیا چاچے بھتریے دا تماشا ویکھے دی۔ دیندار نے منجا اک چنگا چک لیا تے ٹیشن تے جا کے ڈاہ دتا تے اودھروں جناب بشیر ماسی دی ڈیوٹی لگ گئی، دو ٹائم روٹی اوتھے پہنچاندا رہوے۔ اوتھے بیٹھیاں کوئی 5-7 دن گزر گئے کہ 10 دن گزر گئے، آخر اوہناں دی اک دیہاڑے تاریخ آ گئی تے اوہناں وی گھوڑیاں تے کاٹھیاں پا لئیاں، نال کمی لگ گئی لے رلا۔ اوہناں کمیاں نوں راہ وچ ایہہ تبلیغ کردا اے، سردار نالے دیندا اے گل سمجھا، سانوں گڈی چڑھا کے پچھلے نہ لگیا جے راہ، اوتھے ای گھوڑیاں بنھ دیا جے، ساویں صافے لوو وچھا۔ جدوں تاریخ آواں دے اسیں بھگت کے، اکٹھے رل کے پنڈ جاں دے آ، متاں مال دا طمع کر کے تسیں گھریں نہ وڑیا جے آ۔ جے قدمیں اسیں آئے نا ٹر کے تاں تہاڈی میں چمڑی چھڈاں دا لاہ۔ ایہہ گلاں کردے آندے نیں تے ٹیشن تے پہنچ گئے۔ اک جنے نوں آکھیا، لے بابو کولوں پچھ کے بھئی گڈی کنے کو چر نوں آؤن والی؟ تے اک نوں آہندا بھئی ایتھے چھوڈے پٹ ٹاہلیاں ٹوہلیاں نالوں، کچہریاں چ بالن نہیں لبھدا تے حقے تے اگ دھر لئیے بال کے۔ جیہڑا بابو کول گیا نا پچھن واسطے، تاں اوہنے پچھیا، بابو جی، گڈی کنے کو چر نوں آؤن والی اے؟ بھلا بھئی اگوں بابو کی آہندا اے؟ آئے اودوں ٹیشن ماسٹر نے دسیا۔ کیوں وا ویلیا مکھوں پیا کریا اللہ۔ آئے کتے نال آرام دے بہہ جا۔ ٹھنڈی لویں کھا چھاں تکا۔ آئے اجے گڈی دی خبر نہیں کوئی اپڑی، نہ کوئی تار ملی اے۔ آئے 1.5 گھنٹہ گڈی لیٹ، اجے کوئی خبر نہیں گئی اے۔ آئے انھے تے بولے سن لین دے، تسی وی جایا جے۔ آئے ٹکٹاں میں تہانوں کٹ دیاں گا، گڈی تے جا چڑھا۔ آپدی تاریخ تسی بھگت کے خیری نال گھری جاؤ جے۔ آئے اینی گل اوہ سن کے پے گیا پچھلے راہ۔ اینی گل سن کے تے پچھاں نوں مڑ پیا تے نالے پچھلیاں نوں آہندا آہندا ٹیشنوں نکلدا تے آہندا بئی ڈھلیا فیر گڈی دا 1.5 گھنٹہ لیٹ اے اج اکھے۔ جیہڑا احمد دیندار بیٹھا سی، جیہدی سردار غلام حیدر نے ڈیوٹی لائی سی، اوہنے وی جاچ کر لئی بئی بیلی آ گئے نیں۔ تے اوہناں نے آکھیا، لے بئی ایتھے ہن 1.5 گھنٹہ گڈی لیٹ اے، تے آرام کریے کتے چھاویں بہہ کے، صافے لوو وچھا۔ او بیلی دے کولوں منجی لئیے چک تے ایتھے دئیے کھانڈا، نالے سردار آرام کرے دا، نالے نا اوہنوں آپاں کول بہہ کے حقہ دئیے پیا، اوہدے کول جا کے ایہہ عرض دین سنا۔ آکھیا، منجی ساڈے کول لے چل کھاں سجنا، اوتھے رل کے لئیے وقت لنگھا، پڑھ لے کلمہ دین دا جیہڑا اوکھی دا بنے گواہ۔ اوہنوں آہندے نیں، منجی سجنا اوتھے لے چل، نالے ایتھے آپاں رل کے بہاں گے تے حقہ پیواں گے۔ تے اوہنے آکھیا بئی میں تے سجنا کم چلیاں تے تسی ایہہ منجا چک لو تے جتھے دل کردا جے آپدا ڈاہ لو لے آ کے، تے میں آپے منجا چک لیاں دا۔ آیا احمد دیندار بول کے دیندا اے بیان سنا۔ تے منجا تسی سردار جی چک لو، جتھے دل کردا ای لوو کھاں ڈاہ۔ آئے میں تاں کم چلیا آپدے، آپے ای آ کے لواں دا چا۔ آئے اینی گل اوہ کر کے پے گیا چک کمرے والے دے راہ۔ آئے وچ ڈیرے دے آن کے اودوں لئی اے سلام دعا۔ آئے میری ڈیوٹی جیہڑی توں سردار جی لا لئی، آیا ای میں بھگتا۔ آئے جے جاواں بنائی لا لئی دل دے چا۔ آئے اکبر ٹیشن تے تینوں میں وکھا لیاں، آپدے ہتھیں میں آیا ای باہر۔ جس ویلے گل سنائی نا احمد دیندار نے جا کے، اوس ویلے سردار غلام حیدر نوں چڑھ گئے نیں چاء۔ آہندا، سنو بشیر ماچھیا، بھج کے گھراں نوں جا، بندوق لیا کھاں میری کڈھ کے، پیٹی رونداں والی بھر کے ذرا لیا۔ آپ وی چارے جنے تسی کھونڈے پھڑ لوو، کھریاں لوو کھاں چا۔ آپاں ہور کسے نوں کجھ نہیں جے آکھنا، نہ آپاں کسے نال رنج اج تک لیا ودھا، پر آپاں اک چاچے اکبر نوں پھڑنا اے، اوس نوں ایتھے ڈیرے چ لیا کے ایتھے دیو کھاں بہا، ایتھے بہہ کے نیاں اوس توں منگاں گے، شاموں اگے لاں گے تے مال منگوا، جے شام توں مال پچھے نہ آ گیا، اوس نوں دیاں گے چھری پھروا۔ رات اوس نوں قتل کر کے اٹھ نوں دیاں گے اسیں کھوا۔ پرائی سر تے کٹ لاں گے جیہڑی کوئی پئی بلا، چار دیہاڑے جواناں دی زندگی، اوڑک نوں ہووے دی سم سما۔ آکھیا اکبر نوں اک آپاں ایتھے لیاونا کلے نوں، تے آپاں گل ایہہ بئی اوہدا قتل کر کے نا تے اٹھ نوں کھوا دیاں گے تے ہتھیں مدعا نہیں دینا، تے یا شاموں پہلے آپاں مال لے لاں گے۔ اوہناں نے کھریاں چا لئیاں تے لوک ٹیشن تے بیٹھے نیں تے ٹیشن نیڑے ای سی۔ تے ویہندے نیں لوک تے آہندے نیں بئی گڈی تاں 1.5 گھنٹہ لیٹ اے تے آہ بیلی کھریاں کھر کیوں چائی آندے نیں۔ جس ویلے نیڑے اپڑے نا تے سردار غلام حیدر دے دل وچ ایہہ گل آئی بئی سر تے جا کے آواز ماری تے شاید دل وچ پچھوتا نہ کرن بئی سانوں دوروں پتہ لگدا تے اسیں کوئی آپدا وار بچاندے یا بھج جاندے یا کسے طریقے نال آپدا آپ بچا لیندے۔ آئے سردار غلام حیدر بول کے مکھوں پیا کریا اعلان۔ آئے سن خان چاچا اکبرا، میرے ول لویں تکا۔ آئے لین سوایاں توں ڈیوڑے جد پج کے پیندے نیں شام۔ آئے کوڈی کسے نہیں چھڈنی، پورا لین گنوا۔ آئے مال میری رعیت دا کڈھ کے لیائی گھریں منگوا۔ ہاں، بھج کے مینوں وکھا، بھلا جائیندا کیہڑے راہ۔ ہاں، جدوں للکارا رائی نے ماریا، دنیا بھج گیا اوہدا۔ ہائے جوان ساتھی نال دے بھج گئے، جاناں گئے لکا۔ ہاں، اکبر اودوں بھج کے بابو دے کول گیا۔ ہائے بابو دے کمرے وچ وڑ گیا، بابو نوں دے سمجھا۔ ہاں، اج غلام حیدر بیگو کے نوں ٹھل خاں، اج دا دئی وار بچا۔ ہاں، دنیا دے نیاں ہوندے رہندے نیں، بیلیا سرے نوں ہتھ نہ لا۔ ہاں، پڑھ لے کلمہ دین دا، جیہڑا اوکھی دا بنے گواہ۔ اوہنے بابو نوں آکھیا بئی ایس بیگو نے چھوہر نوں باہر نکل کے سمجھا بئی دنیا تے نیاں ہوندے رہندے نیں تے لوکی لیندے دیندے نیں، تے سرے دے ہتھ نہ لا۔ تے اوس ویلے غلام حیدر مگر بھجیا آندا اے، تے جس ویلے بابو اندروں نکلیا نا، تے بندوق اوہدے ہتھ چ، تے بابو نے بانہہ کھڑی کیتی، آکھیا، سردار جی، ایہہ نہ لوڑھا پا، پر ایویں جھریڑ توں گھاہ نہ بنا دے، ایویں نہ راند ودھا، بنے سمندری پئے تسیں وسدے جے، اج دا لے کھاں وار وٹا۔ اینی گل جدوں بابو نے کر لئی، اودوں رائی دے ہتھوں بندوق دا فیر چل گیا، وچ بنیرے دے جدوں وجی اے جا کے، بابو وی کھریاں چک گیا۔ اودوں کلمہ پڑھدا بھج کے، آہندا، یا مولا میری لویں کھاں جان بچا، ایہناں دا آپدا کوئی لینا دینا اے، آپدا لین دے آپے حساب کرا، پر مینوں تاں لے چل اج وچ بنی دے، مطلب لواں نہ بھار اٹھا۔ بئی ایہناں والا بھار مینوں نہ پے جائے۔ بابو وی کھریاں کر گیا تے جنے کو مسافر کھڑے سی نا، اوہ وی بھج کے کھتاناں نوں وڑ گئے۔ تے آہ چار پنج بندے سن نال ارائیں دے، اوہناں نے آ کے تے اکبر نوں اندروں کڈھ لیا تے اوہناں آکھیا، لے بئی چل ایہنوں لے چلو ڈیرے دے وچ۔ تے چاچے میرے نوں آکھنا کجھ نہیں، جیہدے نیاں آپاں کرنا ڈیرے چ بہہ کے۔ جتھے اگے ہوندے سن نا جلال دین دے جیندیاں، اوتھے ہی نیاں ہونا جے چل کے۔ آ سن خواجہ میاں دین دارا۔ آئے مشکائے اسداللہ۔ جے آپے ٹر کے نہیں جائے اپڑدا، ایس نوں موڈھا۔